السلام علیکم سنگت کیا حال ہے ٹھیک ہو خیریت سے اللہ پاک تو خوش رکھے ہم سے وست رہو سنگت تو ساڈے دے سارا یوٹیوب چینل وقت پردیسی سنگت اج دا جڑا سارا ولاگ شروع تھی نا پہ ماشاءاللہ سویلے انشاءاللہ چنے شروع تھی سے مدرے تے اللہ دے بارو خیر تک گودا حاجی مختار خان دانی مدرے دے اوتے رتوال کرنا پہ انشاءاللہ ساڈی کوئی 15,000 کھجے ماشاءاللہ تے اج گابے دا افتتاح تھی نا پہ گابا کوہنو بھلا انشاءاللہ سبھائی دیکھا تھا چوئی شروع تھی نا ماشاءاللہ اللہ دے حکم نال انشاءاللہ سبھائی چوڑائی شروع تھی ویسی کوئی ساڈی جماعت لگی پئی کوئی 120-25 بندہ ہے دا جن وچوں مدر ہیں سارے کنے 3-4 مدر ہیں 12-13 ہزار کھجی ہے سارے کنے کھجاں بھی ہیں پیا اور ڈٹھے ہوئے سنگتے نے تے باقی ماشاءاللہ رش لگا پہ گابے کو سارے ماشاءاللہ ولیٹی کھڑے ہاں ڈٹھے نہ اے ماشاءاللہ وہ گابا آیا کھڑے ماشاءاللہ اے سارے جوان باہر نکتے ودے کہنا سرفراز خان گودا آپ ہی ودے ماشاءاللہ ساری جماعت ماشاءاللہ کٹھی تھئی ودی ہے او تو واگی تے دکھیں دو ویلی جوان لیبر ساری روٹی پکیندی پئی ہونے نال ماشاءاللہ آوا بھاجا دا تائیں آپ ہر شے کرنی ہے بھاجا ماشاءاللہ جوان دسیں نے پن گابے کو گابا ماشاءاللہ چنگا گابا ہے اچھ لگا پہ سارے جمع اپنی سارے تھئیں اے دیکھو اے سارے جمع ہے گودا مختار خان آپ خود کھڑے تکبیر وہ آپ سی ماشاءاللہ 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 گودا سارا ہے وینا پہ ایڈو سارے جمع ہے پئی چاچا رحمان آیا ودے چاچا رحمان اے کھڑے سارا آج جائے ماشاءاللہ گابا اے جوان ماشاءاللہ اے گابا الحمدللہ اللہ دا شکر ہے خیر خوشی نال آگے آج اندی رتول تھی سی سبھائی انشاءاللہ چنے شروع تھی ویسی اللہ دے حکم نال بندے کوئی ساڈے ہیں جڑے لک دے ودے دے ودے بلی کتھا ہے جوان صلاح کرنے کھڑے گابا ہے کہ بندے سی 100 کھڑے پکڑی نہ نہیں پائنے کرو بلی کیڑے طریقے سے مطمئن کرو حفیظ نال تھی ابو حفیظ نال تھی ابا نال تھی ماشاءاللہ دیکھو اتنا سارے بندے ہیں جیرے ماشاءاللہ گابے کو دیکھ ہاں ماشاءاللہ دیکھو ابو احمد مصری ہے وہی گابے نال ماشاءاللہ ہمت کی تھی بے بھڑدا پہ بلی کو کئی طریقے 10 سمائے تکبیر دے وہاں گودا مختار پرو براوا دے وہ امدا پی ماشاءاللہ سارے مدرے والے یہ سارے گاڑیاں آیا کھڑے ہیں ماشاءاللہ یہ گاڑیاں آیا کھڑے ماشاءاللہ سبھائی انشاءاللہ پنڈ چھوڑ تھی ویسی اللہ دے حکم نال اے گودا وہ بیٹھے بیائی بائی ودے کرتونا ہی آگے ماشاءاللہ جوانے گابے کو ڈھا کے دے بھائی سارے ماشاءاللہ پوری گئے ماشاءاللہ یہ تھی مجھے بھائی یار 1 منٹ تھوڑا یہ تھی ماشاءاللہ تھی گودا آپ چھوری گودا آپ گودا مختار خود چھوری پھرے تھے وہ چھوری کو دے دا کھڑے ماشاءاللہ الحمدللہ اللہ پاک دا کروڑ احسان ہے شکر اللہ دا جوان سیلفیاں بنے دے پہ گابے دے نال نا وہ جن ویلے گودا شروع کرے تھی والا چھوڑے تھو ماشاءاللہ اللہ پاک دا کرم ہے اللہ پاک ہر مسلمان دے رزق کے برکت پاوے کہنا گودا صدا گودا یہی آیا ودے الحمدللہ ماشاءاللہ ماشاءاللہ رتول تھی نہیں پیے اللہ پاک خیر کرے اللہ پاک تمام مسلمان دے رزق کے برکت پاوے جیرے بھرا سارے مدرے چن دے پین چنی دے پین سارے کو اپنی حفظ مانے رکھی اللہ پاک یہ دیکھو ماشاءاللہ کرتونے ہی آگئے ہر شے آگئے اے سارا سوتری ودے سوتر پچھویں دا سیزن نہیں بھی کرے دا سیزن تک کر گئے والا پچھویں دا تے کو چاچا کریں باش کے چوان تیرا آدھے میں کو گھر پجا او گودا دا ایڈے بیٹھے ماشاءاللہ ماشاءاللہ سارا وجہ گودا دا ایڈے بیٹھے مبارک باد دا سویلے انشاءاللہ اللہ دے ورو خیر دا رتول تھی پی ہون سویلے انشاءاللہ بالٹی پفدی پی اللہ دے حکم نال ڈیلی دی ویڈیو دکھاونے دوستے کو بیلی کیڑے طریقے پنڈ چڑی دیے کیویں بڑی دیے
तुसा साढ़ा साथ देसो लाज़िम है। माशाल्लाह माशाल्लाह गुदक गाड़ियां आया खड़े सारे